جن بھی دل لا کے سنیا ہے نا اللہ نے دل دی دنیا تبدیل کر دیتی۔ مکے شہر وچوں نا چھوٹا جہا قافلہ میرے پاک محمد دا صلی اللہ علیہ وسلم اے حبشے آیا نا ہجرت کر کے مکے جو حبشے پہنچے اللہ سونے اے جن آئے نے مکہ مدینہ وخا دے اچھی آمین کہہ دے جنہیں چھتی جانا پھر ہولی جی آمین کہہ دیو اللہ سونے اے جن آئے نے بار بار مدینہ وکھا دے بار بار مکہ وکھا دے پھر میں کیوں نہ دعا دے چھڑا آمین کہہ دیا جی ربا روشن کر ساڈے سینے نو سانو لے چل مکے تے مدینے نو پھر کہو سبحان اللہ رب روشن کر ساڈے سینے نو سانو لے چل مکے تے مدینے نو اللہ تیرا مکہ شہر نرالا ہے پیدا ہویا جتھے کملی والا ہے جی کردہ زم زم پینے نو ربا لے چل مکے تے مدینے نو آمین سارے آمین کہنے رمضان دا پاک مہینہ ہوئے رمضان دا پاک مہینہ ہوئے اور پہلا مکہ تے پھر مدینہ ہوئے اور جنہیں جانا ہو تے بولو باقی پہنچ چپ کرو رمضان دا پاک مہینہ ہوئے پہلا مکہ تے پھر مدینہ ہوئے جی کردائے اوتھے جینے نو اللہ لے چل مکے تے مدینے نو اللہ جن آئے نے مکہ وکھا دے بار بار وکھا دے ہون تے آمین کہہ دے اللہ سونیا تانوں کی مشکل ہے رمضان وچی احرام دیاں چادراں پوا کے بیت اللہ دا طواف نصیب فرما دے اللہ سونیا تو تے مسبب الاسباب اللہ جن آئے نے بار بار مکہ وکھا دے اوے کیڑا بیت اللہ ساڈے بابا جی قلب گئے آندے سن اللہ مدت تو ہو گئی ہے سکھ دیانو ان جوگی سانگ بنانو جی کردہ میرے والے ویکھ کے آمین آکھو یار میرے والے ویکھ کے آکھو آمین اللہ مدت تو ہو گئی ہے سکھ دیانو ان جوگی سانگ بنانو جی کردہ اللہ تیرے گھر دے دوالے پج پج کے اللہ پھیریاں پاننو جی کردہ اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں آمین کہو اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سار ویکھاں جتھے ایک نماز دی لکھ بندی اوتھے عمراں لنگان نو جی کردہ لکھاں پاپ کما بیٹھا میں حج کر کے ہن شرمندہ مندڑے جج کر کے ہن پلہ چک کے کعبہ دے سینے تو سینہ نال لگان نو جی کردہ اللہ صفا مروہ تیرے شاعر نے اونا تھامت منگیا شاعر نے ماں حاجرہ وانگوں بے صبر دیاں ماں حاجرہ
وانگوں بے صبری دیاں اوتھے پھیریاں پانن جی کردا اللہ مدت گزری سکھ دیاں نو جوگی سانگ بنان جی کردا تیرے کر دے دوالے پج پج کے اللہ پھیریاں پانن جی کردا اللہ جن آئے نے رمضان چی بیت اللہ وخان دے ایک سردار آیا لنگیا مکے وچوں کنا چروں پا لیندا اینو لوکاں نے اینا بد زن کیتا اوندا آکھیا سردار مکے اندر ایک بہت بڑا جادوگاری جن دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم اون دی گل نہ سنی اون دے متھے نہ لگی سردار تے سرداری آندا کنا چروں پالیں میں لنگیا خانہ کعبہ دے کولوں میں لنگیا بیت اللہ دے کولوں اللہ تانوں ہی بیت اللہ سامنے کھڑا کر کے وفا دے ہون تے آمین کہہ دیو آندا میں لنگیا بیت اللہ وچوں قرآن پڑھن دی آوازاں آ رہیاں نے کہہ دیو سبحان اللہ بیت اللہ جے قرآن دی آوازاں آ رہیاں نے ایسا ٹائم بیت اللہ دا امام الشیخ عبدالرحمن السدیس ایک قرآن پڑھے تے قسم مومنہ دے سینے ٹھر جاندے نے عبدالرحمن السدیس قرآن پاک سنائے پتھر دل بھی نرم ہو جاندے اوہ بیت اللہ جے کھڑے ہیں پتھر دل بھی رو بیندے اے تے عبدالرحمن السدیس ایک قرآن پڑھ دے اینا نظارہ ہون دے اوہ مستوال دے رہن والے ہم مرکز خاتم النبیین جیان والے ہم اوہ جس ٹائم بیت اللہ جے میرے پاک محمد قرآن پڑھ دے ہوں گے تے کیسے منظر ہوں گے جیسا ٹائم میرے نبی قرآن پڑھ دے ہون گے اوہ قرآن پڑھیا کرو قرآن ایک قرآن و کتاب میرے والے ویکھو نبی پاک نے آکھے ایک قرآن ایسی کلام ہے جیسا ٹائم جنتی جنت جے چلے جان گے اللہ جنتیاں نو آپ قرآن پڑھ کے سنان گے جنتیاں نو اللہ پاک آپ جنت جے قرآن پڑھ کے سنان گے جنتیاں نو اللہ آپ قرآن پڑھ کے سنان گے میرا سونا اللہ بھی قرآن پڑھ کے سنائے گا اللہ آپ قرآن سننا چاہتے نے مدینہ شہر اوہ تسی بھی رج رج کے قرآن پاک پڑھیا کرو مدینہ شہر اللہ سونے اے جن آئے نے مدینہ وفا دے سجا ہاتھ چک کے آمین کون لگتا ہے ماشاءاللہ ہونے سارے جان لی تیار بیٹھے ہو اور کیڑا مدینہ تے ساڑھے بابے سم سامنے کیمرہ رکھیا مدینے تے موتی پرو دیتے نا آندھنے جیدوں کندان دسن مدینے دیاں تیوہ ساریاں ٹھر دیاں سینے دیاں ان تے کہو سبحان اللہ اور پھر کہو سبحان اللہ جیدوں کندان دسن مدینے دیاں تیوہ ساریاں ٹھر دیاں سینے دیاں اور میرے قسمیں اللہ دی قسمیں بابے نو دا پیاری بڑے جدوں بھی بابا جی سمسام مدینے جاندے اپنی محبت دا اظہار کر دے ایک دن بابا جی روزہ پاک دے کول کھڑے استاد جی بار بار ویکھی گئے تے ویکھ ویکھ کے کی آکھیا آندے نے میرا جی کردا میرا دل کردا ساوا گنبد اکھیاں وچ پھردا
میرا جی کردا میرا دل کردا ساوا گنبد اکھیاں وچ پھردا جن ساری دنیا ٹھار دتی میرا بھی ٹھنڈ پان نو جی کردا جتھے ستا اللہ جی تیرا نبی ابو بکر عمر عثمان سبی سب مائیاں تے اصحاب سبی میرا بھی اوتھے مر جان ننو جی کردا اللہ جن آئے نے بغیر پیسوں تو ہی مدینہ وغا دے کون تے آمین کہہ دیو اللہ تو سب بلا سباب مدینہ مکھا دے آپ سرکار نے نماز پڑھائی نا آپ فرمان لگے اینا ابی بن کعب اوے میرا یار ابی بن کعب کیتے نا حضرت ابی بن کعب کھڑے ہوئے آپ فرمان لگے میرا یار ابی کھڑا ہو کے قرآن پڑھ کے سنا دے کھڑا ہو کے قرآن گل قرآن دی کھڑا ہو کے قرآن پڑھ کے سنا دیں حضرت ابی بن کعب کھڑے ہوئے نا کہن لگے سونیا تواڈے تے قرآن آیا تسی پڑھو تے زیادہ حق رکھ دیو آپ فرمان لگے میرا یار ابی تینوں میں نہیں واقعہ قرآن پڑھ کے سنا اے میرے مسلے دے کول جبریل آ کے کھڑے نے اوے ابی بن کعب جبریل آ کے آندے پینے اللہ ستمے آسمان تے آپ کہہ رہے ہیں کہ ابی بن کعب نو کہو کہ قرآن پڑھ کے سناوے اوے قرآن سنن دیاں فرمائشاں تے اللہ پیا کرد ہے اوے قرآن دیاں خواہشاں قرآن سنن دیاں خواہشاں سونا رب رحمان پیا کرد ہے اونا لوکاں دی شان دے کیا کہنے اونا دی عظمت دے کیا کہنے اوے جنہ دانا اللہ دی زبان تے آ جا کہہ دیو سبحان اللہ تے ساڈے بابا جی نے موتی پرو دیتے آندنے قدرت الہی دے انداز بھی عجیب نے اوے قدرت الہی دے انداز بھی عجیب نے اوے کنے اچے ویکھو نا لوکاں دے نصیب نے جنہ لئی آیا ہے پیغام ساڈے اللہ دا کنا اچا شان تے مقام ساڈے اللہ دا اوے پہاڑاں دے زمین اتے اونے قلے ٹھوک دیتے نے اوے تھما باج ویکھو کیویں آسمان روک دیتے نے اوے کیویں پیا چلدا اے نظام ساڈے اللہ دا کنا اونچا شان تے مقام ساڈے اللہ دا اس میرے پاک محمد نے بیت اللہ چ قرآن پڑھنا شروع کر دیتا ہے سرکار پڑھ رہے ہون گے الرحمن ادھر والے بھی کہو سبحان اللہ سونے نبی پڑھ رہے ہون گے الرحمن علم القرآن خلق الانسان کہو سبحان اللہ سونے نبی قرآن پڑھ دے پہنے قرآن سردار تو فیل دے کن چے مٹھی مٹھی جی آواز آئی آندہ ایڈی سونی آواز اگے جان دے دلی نہیں کردہ بیا آندہ میں کوئی کمیاں دا والاں او جادو گارے تے ٹھیک ہے جو بھی آخر میں سرداراں میں کوئی کمی کاراں کے تھکے نالی مینوں پھل لے گا روئی کٹ کے بال سٹ دین دے ادھر میرے پاک محمد دی زبان جو قرآن دی آواز آئی اوے مٹھی جئی بولی جندے کنا وچ پے گئی باز شکاری وانگوں دلانوں لے گئی
او میٹھی جئی بولی جندے کنا وچ پہ گئی باد شکاری وانگوں او دلاں نو لے گئی او سالاں دے پینڈے کر او دناں وچ تے گئی سردار تو ویلان دے روح کڈ کے سٹی نام جس ٹائم میں روح کڈ کے سٹی ایڈی میٹھی آواز آئی قرآن دی میٹھی آواز اوے قرآن ہے ہی میٹھا اوے قرآن ہے ہی مٹھاس والا ہے جے دل لا کے سنے تے قرآن ہے ہی مٹھاس والا ہے ادھر میرے پاک محمد دی آواز آئی سردار تو ویلان دے آندہ سونے تواڈی آواز سنیے دل تے اثر کر گئی ان سردار تو خیر نو کلمہ پڑھا کے مسلمان کر لو اوے قرآن نو جن نے بھی دل لا کے سنیا ہے نا اللہ نے دل دی دنیا تبدیل کر دیتی امام احمد ابن حنبل سب کو رحمت اللہ علیہ امام احمد ابن حنبل خواب اندر نا اللہ پاک نال گلاں پہ کر دینے امام احمد ابن حنبل خواب اندر نا رب نال کلام پہ کر دینے کہنے لگے اللہ سونے میرا دل کر دے کہ میرا رحمت دی گوچ آ جاواں میں کیڑا عمل کراں اللہ سونے میرا دل کر دے رحمت دی بکل چ آ جاں امام محمد ابن حنبل رو رو کے کہندے نہیں اللہ سونے میں چاہنا کہ رحمت دی بکل چ آ جاواں میں کیڑا عمل کراں مستوال دے رہن والے امام احمد ابن حنبل نو اللہ نے خواب اندر دسے او امام احمد ابن حنبل او ابن احمد جس ٹائم تو اے جان اللہ دی رحمت دی گوچ آ جا رحمت دی بکل چ آ جا امام احمد اٹھ کے میرا قرآن پڑھیا کر میں اللہ رحمت دی بکل چ لے لواں گا اوے مقدراں والے او ماں باپ جنہاں دے بچے اے مرکز خاتم النبیین تے پڑھ دے پہنے اوے مقدراں والیاں او ماں جنہاں دے بچے قرآن دے قاری بن دے پہنے اوے مقدراں والے او باپ جنہاں دے بچے قرآن دے حافظ تے عالم بن دے پہنے اپنے بچیاں نو قرآن پڑھا لو آوی قرآن پڑھن والیاں نال اے طالب علماں نو ویکھ کے متھے تے نہ پایا کر اینا مولویاں تے کاریاں نو ویکھ کے ایویں متھے تے تریوڑی نہ پایا کر اللہ پاک دی غیرت دی قسم اے او کاری تے مولوی اے او طلباء نے انہاں دی شان پوچھنی ہوں تے میرے پاک محمد کولوں پوچھو صلی اللہ علیہ وسلم انہاں کاریاں تے مولویاں دی شان پٹھے وڈن والا نو انہاں دا کی پتہ ہے انہاں طالب علماں دی شان اے اللہ دی قسم انہاں تانوں تے سانوں کی پتہ ہے اڈیاں اڈیاں زباناں چلا دین گے انہاں کاریاں تے مولویاں دے بارے اے قرآن پڑھن والے بچیاں دے بارے چ اوے سن لو تے آن دے نال کن کھول کے سن لو اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان سرکار آکھیں جس ٹائم بندہ طالب علم قرآن پڑھ دیں قرآن دا کاری قرآن پڑھ دیں سمندر دے اندر مچھلی بھی اندے واسطے برکت دی دعا کر رہی ہوندی ہے اسی متھے تے وڈ پائی جانے ہاں سن لو تے آن دے نال میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دا اے چھوٹا جا قافلہ مکیوں ہجرت کر کے حبشے آیا نا اللہ سونے اے جن آئے نے بار بار مکہ وکھا دے اچھی آمین کہہ دیو جن نے چھیتی جانا ایک باری اچھی پھر آمین کہہ دیو اللہ سب بلا سباب انہاں ساریاں نو بیت اللہ وکھا دے تے ساڈے بابا جی سمسام آخری واراں گئے آخری واراں گئے تے رو پے بابا جی سمسام آخری واراں گئے تے رو پے ہڈیاں کمزور سن داڑھی چٹی ہو گئی ہڈیاں کمزور نہیں بابا جی دی عمر ٹل گئی ہے تے رو پے آندے نے اللہ شاید ہن میتھوں آیا
نہیں جانا، اے بڑھا بدن ہو گیا کمایا نہیں جانا۔ رو رو کے بابا جی کہہ رہے نے آندے نے اللہ شاہد ہن میتھوں آیا نہیں جانا، اے بڑھا بدن ہو گیا کمایا نہیں جانا، جہازاں دا خرچہ بنایا نہیں جانا، پر چھندا دل وی تے میتھوں منایا نہیں جانا۔ اللہ جدوں ویندا اے کر دے حج دی تیاری، اگوں کھمب لاواں کس دے تے ماراں اڈاری، اے نوری جمکے مدینے دی باری، ولاواں کیویں ولایا نہیں جانا۔ اللہ پہ میرے تے ایک احسان کر دے، میرے مکے رہن دے انتظام کر دے، حکومت تیرے آیا نو یہ فرمان کر دے، اس نو نہ کڈو اس تو جایا نہیں جانا۔ حبشے آئے نے مکے والے پیچھے لین آئے نا، آ کے نجاشی بادشاہ نو ملے، کہن لگے نجاشی بادشاہ ساڈے مکے وچوں کچھ لوگ آئے نے فتنے پان والے نے، او بڑے متکبر لوگ نے، ایویں سمجھو کہن لگے انہاں دیاں تونا چ سری ہے اور بڑے فتنے باز نے، لہذا واپس کر دیو۔ نجاشی آندا ہے نا جب تک میں انہاں دی گل نہ سنی واپس نہیں کرلاں گا، پیغام کر لیا او مکے آن والے بلا کے لے آؤں میرے پاک محمد یار، انہاں وچ ایک حضرت جعفر تیار سن، کہو رضی اللہ تعالیٰ عنہ، استاد جی کون جعفر تیار جنہاں دے کرے میرے پاک محمد گئے سن صلی اللہ علیہ وسلم، سرکار دیاں اکھاں ڈر دیاں پیاں سن، نکے نکے سوار سن، آپ دروازے چ داخل ہوئے نا، آپ فرمان لگے جعفر دی بیوی جعفر دے بچیاں نو بلائے نا، حضرت جعفر دی بیوی کہن لگی میرا ماں باپ قربان جائے اگے آندے ہو ہس دے آندے ہو، اج ساڈے گھرے آئے ہو رون کیوں لگ پے جے؟ آپ فرمان لگے جعفر دی بیوی بچیاں نو تے بلا کے لیا، میں دسنا کی مسئلہ ہے۔ حضرت جعفر دی بیوی نکے نکے معصوم کھیل دے بچے باؤں پھڑ کے لے آندی، میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی گوڈی چ بٹھا لیا، انہاں بچیاں دا منہ متھا چومیا، سرکار نے بچیاں دے سر تے ہاتھ رکھ دیتا نا، سرکار دے اتھرو جا پیروں لگ پے، آپ فرمان لگے نی جعفر دی بیوی میں دسنا گل کی، آسمان تو جبریل آ کے مینوں دس گئے جڑا تیرا خاوند ہے، جڑا حضرت جعفر تیرا خاوند ہے، اے میدان جہاد اندر بڑی بے دردی دے نال اینوں شہید کیتا گیا ہے، اج جعفر دے بچے یتیم ہو گئے نے تاں کر کے سر تے ہاتھ رکھن آیا، حضرت جعفر تیار دی بیوی رون لگ پئی نا، آپ فرمان لگے نہیں جعفر دی بیوی پریشان نہیں ہونا، اللہ مینوں دکھا رہے ہے، اللہ نے تیرے خامد نو جنت دو پر لا دیتے نے، میدان جہاد اندر اوندے بازو کٹے گئے نے، اللہ نے دو پر لا دیتے نے، جنت اڈ اڈ کے سیر پیا کردا ہے۔ اے حضرت جعفر تیار ہو سن، اے بھی نال نے اور بھی صحابہ نال نے، اے آپس چ بہ کے مشورہ کیتا، کہن لگے آخر بادشاہ دے سامنے جانا ہے، ایک بندہ گل کرے زیادہ بندے نہیں بولن گے، ہاں ایک بندہ بولے گا، کون بولے گا؟ حضرت جعفر تیار کہن لگے تساں کسے نہیں بولنا، جو بھی سوال کرے گا ان دا جواب میں دیاں گا،
یہ سارا قافلہ میرے پاک محمد یار صلی اللہ علیہ وسلم نجاشی بادشاہ دے دربار جان لگے اے مکی آن والے سردار کہن لگے اوے نجاشی او لگے آن دے ویکھ لویں اسی جھوٹ نہیں پہ بول دیں انہاں دیاں تونا تے سری ہے انہاں ایتھے آ کے تینوں متھا نہیں ٹیکنا انہاں سجدہ نہیں کرنا ہونے پتہ لگ جائے گا نجاشی کہن لگا ٹھیک ہے میں ہونے دیکھ لینا میرے پاک محمد یار آئے نا صلی اللہ علیہ وسلم جتیاں سنیں نجاشی بادشاہ دے دربار چ چڑھ گئے نا نجاشی کہن لگا اوے مکی آن والے جو سنے تسی اوویں ہی کر وکھایا تساں مینوں متھا کیوں نہیں ٹیکیا ایتھے آ کے سجدہ کیوں نہیں کیتا حضرت جعفر تیار دیاں اکھاں چ پانی آن لگ پیندا کہن لگے نجاشی بادشاہ اللہ تیرے حال تے رحم کرے ایک سجدہ کہنا پہ ایک سجدے دی گل کرنا پہ اسی تے ہزاراں نو سجدہ کرن والے ساں ایک سجدے دی گل کرن دے اسی درختاں نو بھی پوجدے رہے ہاں پتھراں نو بھی پوجدے رہے ہاں ایک آن والا آ گیا جندا نام محمد درود پاک تساں کو نہیں ادیاں پڑھیا سارے پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک آن والا آ گیا ہے آن والا آ گیا ہے انہیں در تو ہٹا کے ایک دے سامنے جھکن والا بنا دیتا ہے انہیں در تو ہٹا کے ایک دے سامنے جھکن دا والا دسے ہے نجاشی دیاں اکھاں ٹڈیاں رہ گئیں آکھیا ہوندا نا کیے آکھیا ہوندا نا اے محمد صلی اللہ علیہ وسلم نجاشی نا سنیا نجاشی نو ٹھنڈ پہ گئی تسی بھی ٹھنڈ پا لو جناب محمد صلی اللہ علیہ وسلم آندا اچھا تواڈے نبی تے کوئی کتاب آئی آکھیا ہاں کتاب آئی آکھیا کسے نو کوئی 2-4 لفظ یاد نے آکھیا ہاں یاد آکھیا پڑھ کے سنا حضرت جعفر کہن لگے گل بن گئی کہن لگے بسم اللہ الرحمن الرحیم ادھر والے بھی کہو سبحان اللہ پڑھیا نجاشی بادشاہ دے سامنے پڑھیا کاف ہا یا عین صاد ذکر و رحمت ربی کا عبدہ زکریا اذ نادى ربه نداء خفیا نجاشی مسلمان نہیں جے لیکن قرآن سن کے روئی جاندہ ہے اج دا مسلمان بھی ہے دین دا ٹھیکے دار بھی ہے پر قرآن سن کے ٹس تو مس نہیں ہوندا کاری دے کڑے کڈن دا پتہ ہے دین داراں دے عیب لبن دا پتہ ہے قرآن سن کے رون دا وال نہیں آندا قرآن سن کے اکھاں جو پانی بہان دا وال نہیں آندا مدینہ شہر اللہ تانوں اوتھے چھتی لے جاوے اونچی آمین آکھو اللہ تانوں ایتھوں چکے تے لے جا کے سٹے مدینے ریاض الجنہ چ ہوندے آمین آکھو صبح دی نماز نا صبح دی نماز تے سونے دا مسلہ ہے نا 22.5 لاکھ مربع میل دا حکمران ایندا نام فاروق اعظم صبح دی نماز سورہ یوسف پڑھ دے ایتھے آئے نا کالا انما عاشقو بسی و حزنی الاللہ ایک صحابی آندا میں باہر کھڑا فاروق اعظم مصلی تے محراب تے کھڑے اس ایت تے آئے نا اے نہ روئے کہ ہچکی دی آواز باہر تک آن لگ پئی ایک قیامت نشانی ہے لوگ قرآن سنن گے ایتھوں تھلے قرآن حلقاں تو تھلے اثر ہی نہیں کرے گا
ادھروں سنی جان گے، چسکے ادھروں نکلتے جان گے، اے حلقاں تو تھلے اثر نہیں ہوئے گا۔ نجاشی مسلمان نہیں جے، دل لا کے سندا پیا اے، روئی جاندہ روئی جاندہ روئی جاندہ روئی جاندہ۔ مکیوں آن والے کہن لگے نجاشی ایویں تو تا یار ایویں ڈل گئے ہیں، ایویں رون لگ پے ہیں، انہاں کولوں اے تاں پوچھنا تواڈے نبی نو کی ماندے نے، عیسیٰ علیہ السلام نو کی ماندے نے؟ انہاں سوچیا ہونے قابو آ جان گے، انہاں اللہ دا بندہ آکھنا ہے تے نجاشی اللہ دا بیٹا ماند ہے، ہونے قابو آ جان گے۔ حضرت جعفر طیار نے سوچیا جان جاندی ہے تے چلے جائے، جو ساڈے نبی آکھے ہوئی بیان کریں گے، جان جاندی ہے تے چلی جائے، حق ہی بیان کرنا ہے۔ نجاشی آندا مکیوں آن والے ہو، تواڈا ساڈے عیسیٰ علیہ السلام دے بارے کی خیال ہے؟ اور سن پھر دھیان دے نال حضرت جابر کہن لگے میں چھیتی نال ہی اس تے پہنچیا، میں آکھیا واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلہا مکانا شرقیا۔ پڑھدا پڑھدا ایتھے آیا، میں کہ نجاشی سن لے ساڈا نبی سانوں کی دسدا ہے، قال انی عبد اللہ، عیسیٰ نبی اللہ دا بندہ ہے۔ نجاشی رو پیندا ہے، آندا اللہ دی قسم ہے جس پیغمبر تے کتاب آئی او نبی بھی سچا ہے تے کتاب بھی سچی ہے۔ اور دل لا کے سنے گا قرآن، اللہ دی قسم سینہ ٹھر جائے گا، اے تے او قرآن ہے جنوں ویکھنا بھی ثواب ہے۔ اللہ سانوں پڑھن دی توفیق دے وے۔ ایک نا میرے شیخ نے انہاں میں نے گل سنائی، کہنے لگے بیٹا جنگ چ ایک بندہ فوت ہویا، وہ 9 سال بعد یا 8 سال بعد ان دی قبر چ پانی پیا، قبر بہ گئی، علماء نے فتویٰ دیتا بھی انہوں قبر چو کڑ لو، دوبارہ دفنا دیو۔ لوگوں نے 8-9 سالہ بعد ان دی قبر پٹی، فوت ہونے والا 8-9 سال تو بعد آپ دی قبر چٹے کفن سمیت ہی پہ ہے۔ اللہم اجعلنا منہم، اللہم اجعلنا منہم، کوئی آمین چلا، اللہم اجعلنا منہم۔ میں دعا کر رہے ہیں اللہ ساڑھے بھی کفن نہ میلے ہو۔ لوگ بڑے پریشان، فوت ہونے والا کو ایڈا نیک نہیں سی، ظاہری طور تے نا ظاہری طور تے ایڈا نیک نہیں سی، ہوندے نے بعد بندے وہ ظاہری طور تے نہیں نیک لگتے لیکن اندر سارے رب دے یار ہوں۔ بندے بڑے پریشان، یہ کی ماجرا ہے؟ اندر گھر آئے، ان دی بیوی کو پوچھیا کرم والیے دس دے، وہ کہن لگی ہور تے کچھ نہیں کردا سی، مینوں تے ایک ہی عمل یاد ہے، میرا خاوند قرآن نہیں سی پڑھیا۔ بولو قرآن نہیں سی پڑھیا، قرآن نال پیار بڑا کردا سی، پڑھیا نہیں سی، اتنا پیار کردا سی، صبح دی نماز پڑھ کے گھر آ جاندا، ایک قرآن پاک کھول لیندا، اتنے ہاتھ رکھ کے پتہ کی آندا، اللہ تیری کلام سچی ہے۔ اینو پڑھنا نہیں سی آندا لیکن اتنے ویکھ کے نا ایویں اتنے ہاتھ پھیردا پہ، ایویں وضو کر کے ایویں آندا کہ اللہ تیری کلام سچی، اللہ تیری کلام سچی، سونے اللہ تیری کلام سچی۔ انہوں ایڈا چنگا لگا ہے، ایڈا سونا لگا ہے، انہیں قبر چ کفن نہیں میلا ہون دیتا۔ جرا جو قرآن پاک نو ویکھے تے او رب اوندا نہ کفن میلا ہون دے وے، جرا روزانہ پڑھدا ہے اوندا کفن کیویں میلا ہوے، جرا قرآن دا قاری اوندا کیویں کفن میلا ہوے۔ روزانہ قرآن پاک پڑھیا کرو، اللہ دی قسم قرآن نال پیار کرن والے دا اللہ قبر چ کفن نہیں میلا کردا۔ اللہ سانو ہر ویلے اللہ قرآن پڑھن دی توفیق عطا فرما۔ مینوں